چیز دا علم قرآن دے اندر ہے. جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دیاں باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، ماں باپ دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ دا ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، حضرات سمندر دا ذکر قرآن دے اندر، دریاواں دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر، مکے دیاں باتاں قرآن دے اندر، مدینہ دے تذکرے قرآن دے اندر، جہنم دے انگاریاں دیاں گلاں قرآن دے اندر، جنت دے نظارے قرآن دے اندر، حضرات نبیاں دا ذکر قرآن دے اندر، صدیقاں دا ذکر قرآن دے اندر، شہیداں دا ذکر قرآن دے اندر، ولیاں دا ذکر قرآن دے اندر، ہر چیز دا علم قرآن دے اندر ہے. کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں اداواں بن کے نازل ہویا ہے. میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور صحابہ نو بلا کے رب دی توحید سنان تے ذکر قرآن دے اندر. حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات صحابہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر. میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ نو میدان جہاد وچ لے کے جان تے ذکر قرآن دے اندر. حضرات میرے کریم نبی مکے دے اندر ذکر قرآن دے اندر، حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر، حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر، حضور حضر دے اندر ذکر قرآن دے اندر، حضور عبادت دے اندر ذکر قرآن دے اندر، حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر، حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر. جویں میں بولی جا رہا تسی بھی بولی جاؤ، کیڑی کو پرابلم ہونی ہے؟ میں تقریر کری جانا تسی سبحان اللہ کہی جاؤ. حضرات نبی قیام دے اندر ذکر قرآن دے اندر، حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر، حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر. اوے یار دی ادا چنگی لگدی ہوے تے محب ویکھی آندا سبحان اللہ کیا بات ہے. ایدو وڈا محبوب کوئی نہیں جڑا قیام وچ ہوے تے ذکر قرآن دے اندر، رکوع وچ ہوے ذکر قرآن دے اندر، سجود وچ ہوے ذکر قرآن دے اندر. حضرات میرے نبی غار دے اندر ذکر قرآن دے اندر. میرا نبی اپنی زلفاں نو تیل لگائے تے ذکر قرآن دے اندر. حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر. حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر. معراج دی شب میرا نبی لامکاں دیاں بلندیاں تے جائے تے ذکر قرآن دے اندر. سارے نبیوں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑھ کے شراپہ نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماتا ہے. حضرات او قرآن وہ قرآن وہ قرآن وہ قرآن جس کے حرف آئے تو مصطفیٰ کی شان میں، جس کے لفظ آئے تو مصطفیٰ کی شان میں، جس کے جملے آئے تو مصطفیٰ کی شان میں، جس کی آیات آئیں تو مصطفیٰ کی شان میں، جس کے رکوع بنے مصطفیٰ کی شان میں، جس کے ربع بنے مصطفیٰ کی شان میں، جس کے نصب بنے مصطفیٰ کی شان میں، جس کے ثلاثے بنے مصطفیٰ کی شان میں. پورا سپارہ آیا تو مصطفیٰ کی شان میں، 30 سپارے آ گئے تو مصطفیٰ کی شان میں. جدیاں شداں آئیاں تو مصطفیٰ دی شان دے اندر، جدیاں مداں آئیاں تے مصطفیٰ دی شان دے اندر، جدیاں زیراں آئیاں تے مصطفیٰ دی شان دے اندر، جدیاں زبراں آئیاں تے مصطفیٰ دی شان دے اندر. گھڑی دے تاجدار نے اسے واسطے آکھی ہے اے شداں مداں تے زیراں زبراں. شکر ہے کوئی ساڈی بولی نو بھی سمجھیا کہ مولوی بڑا بولے ہے تے تسی بھی بولو. اب میں بھی روزہ رکھے ہے جنی دیر میں چپ رہا تسی چپ رہندے ہو میں تقریر کری جانا جدو میں چپ رہا تسی بھی تے بولیا کرو نا. ہاں اللہ اکبر کبیرہ. جدیاں شداں آئیاں مصطفیٰ دی شان دے اندر، جدیاں مداں آئیاں
مصطفیٰ دی شان دے اندر جدیاں زیراں آئیاں مصطفیٰ دی شان دے اندر جدیاں زبراں آئیاں مصطفیٰ دی شان دے اندر رومی کشمیر نے بڑے کمال دی گل کر کے آکھی ہے اے شداں مداں تے زیراں زبیراں تے سب شان نبی وچ آیاں اوے آما لوگا اے خبر نہ کائی اے تے سنیا رمضان پا اے پایاں